نا پتہ۔ او یار، ایڈی کوئی نہیں گل۔ او نہیں، نہیں، ایہہ دے بکرا اک، او رہن دے۔ او رہن دے سو۔ چھڈ دے سو۔ Hello, hello, hello. چلو اچھا، چل خیر ای اے، کوئی نہیں گل، او وی سنگ ویکھو۔ تے بیچارہ سنگاں دا بھار چک چک کے نا، جس طرح کسے لمے وال رکھے ہون نا، تے اوہدا اپنا کوئی حال نہیں رہندا، منہ چوس کتا اے۔ انج ای بکرے نے سنگ چکے نیں تے پچھوں مسکین جیہڑا نا سک گیا۔ لو جی، السلام علیکم جی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او، خیریت نال او؟ بکرا منڈی لگ چکی اے، بلکہ آخری ایام چ وے۔ تے بکریاں دے ریٹ جیہڑے نیں نا، او وی بندیاں دے آخری ساہواں تے نیں۔ بکرا ٹھاؤ جی، جیہڑا تساں پسند کیتا اے۔ ایہہ تساں پسند کیتا۔ ایہہ سوری، ایہہ بکرا اساں پسند کیتا جی۔ تے انہاں ڈیمانڈ شروع کیتی اے 1 لکھ 10 توں۔ اسی تاں 87,000 روپیہ دینے آں۔ مل اساں وی نہیں تیرے نال ماڑا کیتا۔ تساں کنا کہہ چھڑیا جی؟ میں 87۔ او کنے دینے نیں جی؟ او 90 تے اڑ گئے۔ 90 تے۔ یار استاد، 3000 دا فرق اے۔ فرق نہیں اے۔ نہ۔ میرے کو قسمے پتہ ہی کوئی نہیں۔ 1 10 توں کتھے آ گئے؟ ہاں، ہاں، آکھنو۔ ایں کر، ہاں۔ کوئی نقص ہووے، میں زبان ہر چیز اے میرا بھائی۔ اکھ دا وی 3000 کٹو۔ میری گل سن۔ میرے والی راہ دی آواز۔ نقص ہو، واپس کر دے۔ نہیں فیر۔ واپس لے آواں، گارنٹی اے۔ میں ہر سال ٹھیک تے آ کے۔ السلام علیکم بھاجی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او، خیریت اے؟ بھاجی، 87,000 ریٹ لایا، تھوڑا لایا؟ 90,000 روپے آندے نیں، 3000 دا فرق رہ گیا۔ او ٹھہر جاؤ، توں غصہ کیوں کرنا اے؟ غصہ نہیں، سودے انج ای ہوندے نیں کہ سودے ہوندے نیں جیہڑے 60 توں ٹرن۔ ہن اسی تیرے سامنے کنج ریٹ کیتا؟ بڑا ریٹ کیتا جی۔ 1 10 توں کتھے آ گئے؟ 1 10 توں کتھے، 90 تے آئے او۔ 3000 دا رولا رہ گیا، 3000 روپیہ کوئی نہیں رولا۔ جیہڑا سنگ ویکھو، تے بیچارہ سنگاں دا بھار چک چک کے نا، جس طرح کسے لمے وال رکھے ہون نا، تے اوہدا اپنا کوئی حال نہیں رہندا، منہ چوس کتا اے۔ انج ای بکرے نے سنگ چکے نیں تے پچھوں مسکین جیہڑا نا سک گیا۔ کیہڑا جی؟ لیلا سوہنا اے۔ ہولا اے۔ لیلا سوہنا اے۔ او یار، کر نیں 87 آندے نیں تے دے نیں۔ انہاں کول لینا ہی نہیں، لینا ہی نہیں، بس گل۔ او پرلا لیلا لیاؤ جی۔ میرے لا سو، ہتھ لا سو۔ مہر غصہ کر کے انہاں نے مینوں 90 دا وی ویچ کے وکھائیں۔ ایہدیاں بددعاواں لگ جاندیاں نیں نا، اللہ رحم کرے، انہاں the business اے۔ جیہدا کسے نوں وارا کھاندا فیر اوہنے۔ بسم اللہ الرحمن۔ اچھا جی، ایہدی کی قیمت اے جی؟ نیڑے ہو گیا جی۔ تے گل کرو نا تسی، ایہہ لیلا پسند اے، ایہدی گل کرو۔ ایہدی گل کریے۔ ہاں۔ ایہہ تیرے لیلے آ رہی اے۔ جوڑی دا دسو دوواں دی۔ دسو نا تسی۔ دسے نیں بھائی جان۔ ایہہ کیا کالا تے کیا سوا یا سوا؟ ایہناں تناں چ جوڑی کراں دے۔ ٹھیک ہو گیا۔ دسو۔ 1,80,000۔ او کی کردے؟ ہن لینا ہی لینا اے۔ ٹھیک اے، ایہنے من جا گل ہن، 1 8 90 دی۔ لالہ قسمے میں لکھ توں گھٹ نہ ویچوں، بندہ تہاکوں نہ ویچوں۔ میرے کو کل دا 90 ملنا پئے۔ او یار، ایڈی کوئی نہیں گل۔ او نہیں، نہیں، ایہہ دے بکرا اک، او رہن دے۔ او رہن دے سو۔ چھڈ دے سو۔ Hello, hello, hello. چلو اچھا، چل خیر ای اے، کوئی نہیں گل، گل اے۔ لو جی۔ ہن توں کمیشن نہیں لے میں رہیا۔ نشان ہویا تے تیرے۔ میں آنا توں کل ای واپس لے آویں۔ اوہنوں فرق ہویا نشان دا تے تیرے ای آ، بندے سندے پئے نیں۔ نہ، لے آویں۔ نشان دا رولا ہویا تے واپس ای۔ میں آنا۔ وے فلم بن گئی اے کہ نشان دی لوڑ کیہڑی اے بھائی ہن؟ وال کوئی نہیں، وال۔ نشان نہیں، کوئی نہیں نشان۔ تے وال نہیں اے۔ چلو۔ میں رہیا۔ اور رسی دا کوئی ول دے تے نشان بن دے یار۔ لالا نقص ہووے تے پیسے تیرے اپنے آ۔ کوئی ایتھے دھوکا فراڈ نہیں جو بھائی۔ مال جیہڑا سوہنا ہر ویلے وکنا اے۔ استاد ہی لین لگا۔ ادھر آ سامنے دا۔ بلکہ میں ادھروں بنایا، ادھروں، سوری۔ ہاں جی بھا جی۔ لو جی، مہر بٹ جی لیلا لے لیا۔ تے منہ اورا نوں کرو بھائی لیلے دا۔ لیلا ماشاءاللہ جی ہے نا پورا خوبصورت اے۔ اللہ پاک قبول۔ پیسے پورے کر۔ کرو، 90,000 پورا اے۔ یہ جانور سارے آ چکے ہیں گھر میں جناب۔ میں آپ کو ایک بات بتاؤں گا، یہ وائٹ والا جو سب سے تگڑا کس کا ہے؟ یہ ہے، ایک یہ ہے اور ایک یہ۔ اور ایک یہ ہے۔ گائز، سب سے تگڑا وہ وائٹ والا ہے، وہ سارے بکروں کو مارتا ہے۔ اس کو، یہ اس کے پاس گیا، اس نے اس کو اتنی زور سے مارا، وہ بیچارہ گرنے لگا تھا۔ اچھا، ہر بندے دی اپنی پسند ہوندی اے۔ کئی بندے کہندے نیں جانور جیہڑا نا خوبصورت وڈا ہووے، اس طرح ہووے، اوہ اے وے۔ تے مینوں جیہڑے جانور پسند نیں نا کہ مطلب، اسی لوک ہی لے آں جیہڑا گوشت کھان واسطے نا، اوہ مطلب چھوٹے ذرا درمیانے جیہے بکرے جیہڑے نیں نا، اوہ بڑے لذیذ جیہے ہوندے نیں گوشت واسطے۔ لیکن چونکہ قربانی چ دوندا جانور جیہڑا ہوندا اے، یعنی کہ 2 سال دا یا دو دند جیہڑے ہوندے نیں، اوہدی ہوندی اے۔ تے ایہہ پورے نیں سارے۔ انہیں قاسم کو بھی۔ اچھا، اچھا۔ محمد علی، آپ کا فیورٹ بکرا کون سا، ذرا بتاؤ مجھے۔ آپ کا فیورٹ یہ ہے؟ یہ میں خرید کے لایا ہوں۔ اور یہ آپ کے ابا نے، یہ بلیک والا ہے نا؟ اور وہ دوسرے کون لے کے آیا؟ وہ بھی ہمارے ابا ہی لے کے آئے ہیں۔ آپ کے ابا لے کے آئے ہیں؟ یہ دام کی پھٹ گئی ہے۔ یہ دیکھیں۔ یہ کیسے پھاٹی ہے؟ گائز، جس نے بکرا لینا ہے، ہمارے ابا کو بولے، بہت پیارے پیارے بکرے ملتے ہیں۔ اور ہمارے ابا کو بھی بولے۔ سستا بھی ملا ہے۔ اچھا۔ انکل بولے تھے 1 لاکھ۔ چلو شکر ہے، تسی تو انجوائے کر رہے ہو، انجوائے کر رہے ہو بکرے کے ساتھ۔ تو بکرے کے ساتھ ٹب میں پانی بھی خود ہی اسی کے ساتھ پینا تھا۔ اور او گنجے، او گنجے، یہ بچہ، یہ بکرا صحیح پلا ہوا ہے۔ یہ بکرا جو ہے نا، یہ بکرا جو ہے صحیح پلا ہوا ہے۔